اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگلی آیات وچ جیہڑا مومنین جیہڑا انہاں دی صفات بیان کیتیاں نیں، انہاں نوں خوشخبری دتی گئی ہے۔ اس توں اگلی آیت وچ اللہ پاک اک مثال بیان کردا ہے۔ وبشر الذین آمنوا، وبشر، خوشخبری دے دیو، الذین آمنوا، انہاں لوکاں نوں جنہاں ایمان لیاندے ہے، وعملوا الصالحات، تے نیک کم کردے نیں، ان لہم جنات، انہاں واسطے نیں جنات، جنتاں، یعنی جنت دے باغ نیں، تجری من تحتہا الانہار، انہاں دے ہیٹھوں جیہڑیاں نیں نہراں بہندیاں نیں۔ کلما